نبی پاک فرمان جڑا بندہ اللہ دا نام لے کے گھر اندر داخل ہوندا ہے تے اللہ دا نام لے کے اپنا گھر دا دروازہ بند کر دیندا ہے نبی کریم نے فرمایا شیطان اپنے چیلیاں نو کہندا ہے اج ساڈا اس گھر دے اندر داخلہ بھی منع ہو گیا ہے اللہ اکبر تے جڑا بندہ پھر کھانے تے اللہ دا نام لے کے کھانا شروع کر لیندا ہے شیطان اپنے چیلیاں نو کہندا ہے ساڈا داخلہ بھی اس گھر اندر بند ہے تے ساڈا کھانا بھی اس گھر اندر موجود کوئی نہیں کیونکہ انہاں نے اللہ دا نام لے کے دروازہ بند کیتا اللہ دا نام لے کے کھانا کھادا ہے میرے محترم بھائیو اسلامی گھر بناؤ اپنے گھراں نوں اسلامی گھر بناؤ اپنے بچیاں نوں اسلام سکھاؤ اپنے بچیاں نوں دعاواں سکھاؤ اپنے بچیاں نوں دعاواں یاد کراؤ انشاءاللہ گھر رحمت دا مرکز بھی بنے گا برکت دا مرکز بھی بنے گا سلامتی دا گہوارہ بھی بنے گا امن دا گہوارہ بھی بنے گا تیرا بچہ تیرے واسطے سرمایہ بھی بن جائے گا نجات دا ذریعہ بھی بن جائے گا توجہ کیجئے دوسری دعا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے جدو گھر دے وچوں نکلو نا اے دعا پڑھیا کرو بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ اللہ اکبر نبی پاک فرماندے نے جڑا بندہ اے دعا پڑھ لیندا ہے توجہ کیجئے تین دعاواں او دے واسطے فرشتہ کردا ہے فرشتہ او دے واسطے رحمتیاں دعاواں فرشتہ کردا ہے کہندا ہے ہدیتا تینو اللہ پاک نے سیدھی راہ دکھا دتی ہے تیرے کام اندر کوئی رکاوٹ نہیں آئے گی تیرے کاروبار اندر کوئی رکاوٹ نہیں آئے گی اوے اللہ دا نام لے کے گھر وچوں نکلے آئے اللہ پاک تیریاں ساریاں رکاوٹاں ہی مکا دے گا اللہ پاک تیرے کاروبار دیاں اللہ پاک تیرے کام دیاں ساریاں رکاوٹاں ختم کر دے گا تیرے واسطے منزل نو آسان کر دے گا اللہ پاک تیرے واسطے رستے بنا دے گا توجہ کیجئے دوسری دعا وقفیتا فرشتہ کہندا ہے اللہ تیرے واسطے کافی ہو گیا ہے اللہ نے تینوں لوگاں دے کولوں بے نیاز کر دیتا ہے تینوں کسے دے سامنے ہاتھ نہیں پھیلانا پے گا تینوں کسے کولوں کوئی چیز منگنی نہیں پے گی کسے کولوں ادھار نہیں پھڑنا پے گا میرے محترم بھائیو وقفیتا اللہ اس بندے واسطے کافی ہو جاندا ہے جڑا بندہ گھروں نکل لگے ہے دعا پڑھدا ہے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ اور فرشتہ کہندا ہے بابو کیتا اللہ پاک نے تینوں شیطاناں دے شر کولوں بھی بچا لیا ہے اللہ نے تینوں نظر بد کولوں بھی بچا لیا ہے اللہ پاک نے جڑا تینوں لوگاں نے شر بچانا سی اللہ نے ہر شر تو محفوظ کر لیا ہے شیطاناں دے شر تو محفوظ ہیں لوگاں دے شر تو محفوظ ہیں جنات دے شر تو محفوظ ہیں بابو کیتا اللہ سونیا اے تین انعام اپنے بندے نو عطا کیتے نے تے کیوں کیتے نے فرمایا میرے بندے نے میرا نام لے کے اپنے گھر وچوں قدم بار رکھیا ہے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ آئیے میرے محترم بھائیو اپنے گھراں نوں اسلامی بناؤ آپ بھی دعا یاد کرو اپنے بچیاں نوں بھی دعا یاد کراؤ پھر ویکھیا جے گھر وچ برکتاں کیویں آندیاں نے پھر ویکھیا جے کاروبار اندر برکت کیویں آندی ہے پھر ویکھیا جے دولتاں کیویں ودیاں نے اللہ اکبر اودوں دی ساڈے گھر اندر بے برکتی آ گئی جدوں دی اسی دعاواں دے کولوں دور ہو گئے ہاں اے ذکر و اذکار دے کولوں دور ہو گئے ہاں اللہ اکبر اس واسطے اللہ دا قرآن کہندا ہے واللہ جعل لکم من بیوتکم سکنا دنیا کائنات دے لوگوں اللہ پاک نے تواڈے گھراں نوں تواڈے واسطے سکون بنایا ہے اللہ اکبر آؤ اپنے گھراں دے اندر سکون پیدا کرنا چاہندے ہو اے دو دعاواں یاد کر لو گھرے داخل ہون لگیاں دعا پڑھو گھروں باہر جان لگیاں دعا پڑھو پھر ویکھیا جے گھر دل لگدا کہ نہیں لگدا پھر انشاءاللہ گھر دل لگے گا پھر تیرا باہر چوکاں چرستیاں دے اندر ہوٹلاں دے اوتے اپنے یاراں بیلیاں دے نال گپ شپ اندر فضول ٹائم تیرا صرف کرنوں دل نہیں کرے گا تیرا زیادہ دل کرے گا میں اپنے بچیاں دے اندر ٹائم صرف کراں اپنے بچیاں دی اچھی تربیت کراں میں اپنی بیوی دے کولے بواں اپنے والدین دے کولے زیادہ وقت صرف کراں اودوں ہوئے گا جدوں اے دعاواں پڑھاں گے اللہ
اللہ تیرے گھر نو امن دا گہوارہ بنا دینا انشاءاللہ یہ دو دعاواں یاد کر کے انشاءاللہ سی پڑھاں گے کہو انشاءاللہ انشاءاللہ دعاواں پڑھنیاں نے پہلا اصول ہے وے گھر داخل ہون گیا جب باہر جان لگیا دعاواں پڑھو گھر انشاءاللہ اسلامی بھی بن جائے گا امن دا گہوارہ بھی بن جائے گا گھر اندر برکت بھی آئے گی رحمت